شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و مولانا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز بھائیوں، دوستوں اور انتہائی عزت اور احترام دلائق معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں، سورہ الحجرات دی تفسیر دے حوالے نال ساڈا موضوع جاری سی، جس دے اندر تساں سورہ الحجرات دی آیت نمبر 1 پہلی آیت دی تفسیر اور دے اندر جو معاملات بیان کیتے گئے نے تساں سماعت فرما لینا۔ آج انشاءاللہ الرحمن اس عظیم المرتبت سورت دی آیت نمبر 2 جو تساں سماعت فرما لی، اس آیت دے حوالے نال اپنی چند گزارشات تواڈے سامنے رکھن دی کوشش کران گے۔ دعا کرو اللہ کے سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ محترم بھائیوں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا احترام از حد ضروری ہے اور ہر بندے واسطے ضروری ہے کہ نبی مکرم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعظیم کرے، تکریم کرے، رسول اللہ دا ادب اختیار کرے، ہر بندے تے لاگو۔ اور میں سمجھنا کہ کوئی بھی ایسا مسلمان نہیں اس خطہ ارض تے، کوئی بھی ایسا انسان نہیں جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ادب نہیں کرتا، بلکہ جنہیں اپنی زبان دے اندروں رسول اللہ دا کلمہ پڑھیا ہے وہ یقیناً اللہ دے نبی علیہ السلام دا ادب ضرور کرتا ہے۔ بلکہ اسی کسے دی گل نہیں کرتے، اسی بھی حرمت رسول واسطے جتھے ضرورت پوے انشاءاللہ اپنے نبی واسطے اپنی جان ہتھیلی تے رکھ کے کھڑے ہاں انشاءاللہ الرحمن، کیونکہ رسول اللہ دی ذات بڑی اعلیٰ ہے، رسول اللہ دا ادب بڑا ضروری ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زمانے اندر ایک نبینا صحابی او دے ایک بیوی وہ اللہ دے نبی دے خلاف بڑی زبان درازی کر دی، تان و تشنیع کر دی، دشن و تراز کر دی، غلط بول دی۔ صحابی نو بڑا برا لگدا کہ اللہ دے نبی دے خلاف بول دیے۔ بہرحال ایک دن ایسا آیا کہ رات دا ویلا ہے، صحیح بخاری دی روایت، رات دا ویلا ہے اور اس عورت نے رسول اللہ دے خلاف اپنی زبان درازی کی تھی، زبان کھولی۔ یہ اللہ دے نبی دے صحابی ہے اکھاں تو نبینا، غصہ آ گیا، ایک کدال پکڑی جنوں کئی کہندے نے اور اپنی بیگم دے پیٹ دے اندر مار کے انہوں ختم کر دیتا، مار دیتا۔ مدینے دے اندر ایک کوہرام مچ گیا کہ عورت قتل ہو گئی ہے۔ صبح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ، اس عورت دا قاتل کون ہے؟ کھڑا ہو جائے تو آٹے اندروں، میں انہوں کچھ نہیں کہاں گا۔ صحابی نبینا لڑکھڑاندہ ہویا، کمبدہ ہویا، کھڑا ہو گیا، فرمایا سونیا ہوں دا قاتل میں ہاں۔ صحابہ حیران، اکھا تو نبینا انسان ہے تے عورت دا قتل کر چھڑے۔ رسول اللہ نے فرمایا وجہ کیا ہے؟
فرمایا اللہ دے نبی جی میں اپنے کنا دے نال سنیا ہے اے میری بیگم سی اور تہاڈے خلاف زبان درازی کرتی سی، حالانکہ اے دے بطن دے اندروں میرے بڑے سونے دو بچے نے، لیکن تہاڈے خلاف جدو بولتی سی مینوں ذرا اچھی نہیں سی لگتی، رات نو بھی انہیں اس طرح کیتا ہے تے سونے نبیہ میں انہوں قتل کر چھڑیا۔ آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس عورت دا خون رائے گا گیا، اس عورت دا خون ضائع ہو گیا، میرے اس صحابی نو اللہ نے معاف فرما چھڑیا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اللہ دے نبی دی عظمت اور عزت دی خاطر اپنے قریبی تو قریبی رشتے دے سامنے سیسا پلائی دیوار دی طرح کھڑے ہو جاندے سے۔ جنگ بدر ہے، سیدنا ابو بکر صدیق اور انہوں دے بیٹے آمنے سامنے، باپ اور بیٹا آمنے سامنے جنگ دے اندر، جدو رات نو واپس آئے تے بیٹا کہندا ہے ابو جی تسی آج میری تلوار تھلے بڑی دفعہ آئے جے، لیکن میں باپ سمجھ کے تواڈے تے اپنی تلوار نو نہیں چلایا، باپ سمجھ کے چھڑ دیتا ہے۔ تو سیدنا حضرت ابو بکر صدیق نے فرمایا اے میرا بیٹا اللہ دی عزت دی قسم ہے اگر تو میری تلوار دے نیچے ایک دفعہ بھی آ جاندہ نا میں تینوں محمد دا منکر سمجھ کے قتل کر دیندہ۔ اے ہے محبت، اے ہے عقیدت کہ اے دل، اس دل کے اندر جدوں بھی رسول اللہ دی محبت آئیے کسی اور واسطے جگہ نہیں بچی۔ لاکھ ٹکڑے ہوئے دل کے کوئی یہاں گرا کوئی وہاں گرا، اسی ایسے نہیں ہیں گے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دی عزت انہاں دا ادب از حد ضروری ہے، آقا موجود نے پھر بھی ضروری ہے۔ آقا علیہ السلام دنیا تو چلے گئے نے، آج بھی رسول اللہ دا ادب اس طرح ہی ہے جس طرح آمینہ دا در یتیم تو ہاڈے بالکل قریب کھڑا ہے۔ اور اس قرآن مجید دی آیت دا شان نزول کیا ہے کہ جن دے اندر اللہ فرما رہے ہیں ایمان والے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، کہ نبی دے کول کھڑیا ہویا اپنی آوازاں نو بلند نہ کرو، جنہیں تسی آپس دے اندر گفتگو کر دے جے تے تواڈیاں آوازاں بلند ہو جاندیاں نے، جتھے میرا نبی ہوئے ادا دے دے کہ میرے نبی دے کول کھڑے ہو کے بھی اونچی آواز نہ گفتگو نہیں کرنی۔ اس آیت دا شان نزول مسجد نبوی دے اندر بنو تمیم دا وفد آیا ہے آقا علیہ السلام دی خدمت دے اندر اور فرماندے نے سونیا ساڈا بنو تمیم آلیاں دا کوئی ایک سردار مقرر کر دیو، ساڈے قبیلے دا ایک سردار بنا دیو۔ تو سیدنا حضرت ابو بکر بھی نے، سیدنا حضرت عمر بھی موجود نے۔ سیدنا حضرت ابو بکر فرماتے نے اے اللہ دے نبی جی میری رائے ہے کہ کاکا بن معبد نو بنو تمیم دا سردار بنا دئیے۔ تو سیدنا حضرت عمر فرماتے نے اللہ دے نبی جی میری رائے کہ اقرا بن حابس نو بنو تمیم والیاں دا سردار مقرر کریے۔ آقا علیہ السلام خاموش نے تے شیخین دے درمیان دونوں عظیم صحابہ دے درمیان گفت و شنید ہوئی، آوازاں بلند ہو گئیاں، ایک دوسرے دے اختلاف ہو گیا، آوازاں اونچیاں ہو گئیاں۔ اللہ نے قرآن دی آیتاں نازل فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، کہ میرے نبی دے کول کھڑے ہویا اپنی آوازاں نو بلند نہ کریا کرو، اپنی آوازاں نو کنٹرول کرو۔ محمد عربی دی ذات آلہ ہے، آقا علیہ السلام دی شخصیت آلہ ہے، میرا نبی نبیاں دے وچوں آلہ ہے، عام بندے دی حیثیت ہی نہیں کہ محمد الرسول اللہ دے سامنے کھڑا ہو کے اپنی آواز اونچا کرے۔ اور جدو قرآن دی آیت نازل ہوئی سیدنا حضرت ابو بکر بھی ڈر گئے، فرمایا
اللہ مینوں ایک دفعہ معاف کر دے، میں جنی دیر تک زندہ رہاں کدی محمد دے سامنے اپنی آواز نہیں بلند کراں گا۔ اور سیدنا حضرت عبداللہ بن زبیر فرماندے نے فما کان عمر یسمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد هذه الآیہ حتی یستفہمہ، کہ جدو قرآن دی اے آیت نادل ہوگی سیدنا حضرت عمر رسول اللہ دے کول اینا آستہ بول دے، اینا آرام نال بول دے، اینا ہولی آواز نال بول دے کہ دوبارہ پوچھنا پیندا عمر کیا کیا ہے، عمر آکھیا کہ دوبارہ پوچھنا پیندا، جب تک نہ کٹ مروں خواجہ یسرب کی ہستی پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ جنی دیر تک رسول اللہ دے ایک ایک اشارہ یا بروتے کھڑے ہوتے محنت نہیں کرنی، کوشش نہیں کرنی، اتنی دیر تک ایمان مکمل نہیں ہو سکتا۔ حضور ایمان دی نہ اسلام کو ضرورت ہے نہ اللہ تعالیٰ کو ضرورت ہے۔ خدا را ادخلوا فی السلم کافہ، لوگو اسلام دی اندر پوری پوری انٹری مارو، یہ نہیں کہ جتھو چنگا اسلام لگا اتھو قبول کر لیا اور ورنہ اپنی من مانی کی تھی، اے اسلام دا ترہ امتیاز نہیں ہے۔ اللہ اکبر اللہ، آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریے۔ میری اور تزاد پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ اکبر اللہ، اللہ تعالیٰ فرماندے نے ایمان والیو، اے ایمان دا دعویٰ کرنے والیو لوگو، لا ترفعوا اصواتکم، اپنی آوازاں بلند نہ کرو، اپنی آوازاں اونچیاں نہ کرو، فوق صوت النبی، میرے نبی دی آواز تو، میرے نبی دے قول تو، میرے نبی دے قیل تو اپنی آوازاں بلند نہ کرو، ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض، جویں ایک دوسرے دے کول کھڑے ہویا تسی آوازاں اونچیاں کر لیندے جے، اچا بول لیندے جے، مندہ بھی بول لیندے جے۔ فرمایا میرے نبی دا ادب وے کہ میرے نبی دے کول کھڑے اونچی گل بھی نہیں کرنی۔ اللہ اکبر اللہ، ان تحبط اعمالکم، اے نہ ہوئے کدے تسی اچا بول پو تے تواڈے سارے اعمال نو اللہ برباد کر دے وے، تواڈیاں وڈیاں وڈیاں نیکیاں رب ضائع کر دے وے۔ لا تشعرون، توانوں پتہ بھی نہ چلے، توانوں کچھ خبر بھی نہ ہوئے کہ کنیاں سالہ دیاں نیکیاں صرف اللہ دے نبی کول اچا بولن دی وجہ تو اللہ نے ختم فرما دیتیاں نے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں اے میرے نبی دا ادب ہے۔ سیدنا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا جلیل القدر صحابی ہے، فصیح اللسان صحابی ہے، بلکہ انصار دا خطیب صحابی ہے۔ اللہ اکبر اللہ، جدو قرآن دی ایت نازل ہوئی نا تے سیدنا حضرت ثابت بن قیس دی آواز قدرتی بلند سی، قدرتی
कुदरती आवाज उन्हां दी उच्ची सी, अल्लाह अकबर अल्लाह। जदों ऐत नाज़िल होई ना ते सैयदना हज़रत साबित अपने घर दे अंदर गए ने ते घर दे विच ही रह गए ने। अल्लाह अकबर अल्लाह। मस्जिद नबवी दे विच आउंदे कोई नहीं और सोची आए वे कि कुरान कह रहा है कि जिन्ने अब नबी दी आवाज तो आवाज उच्ची की थी, अल्लाह फरमाते ने मैं ओदे अमाल खत्म कर देंगा, ओदे अमाल जाया कर देंगा, ओदे नेक अमाल दा सफाया कर देंगा। मेरी ते आवाज है ही बड़ी बुलंद, लिहाजा मैं मस्जिद नबवी के अंदर नहीं जाता, अपने घर ही रहना वा। अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम नमाज पढ़ाई, फरमाते ने मेरे सहाबा साबित बिन कैस नहीं नजर आ रहा, अश्तका क्या साबित बिन कैस बीमार ते नहीं, माशानु साबितिन साबित दा की मामला है, की परेशानी है कि दे बीमारियां ते नहीं आ गईयां। अल्लाह अकबर अल्लाह। हमसाया सैयदना हजरत साद रज़ी अल्लाह तआला अन्हु हमसाए ने। अल्लाह अकबर अल्लाह। आका फरमाते ने साद तेनू पता नहीं साबित क्यों नहीं मस्जिद दे अंदर आउंदा? फरमाया सोनिया मैनू पता कोई नहीं कि साद बीमार है या किस वजह तो, मैं पता करके तुहानू दस देना। मैं साद दे घर जाना, उधरों पूछ के ते तुहानू सारा ओदी जो हालत है वो तुहाडे सामने बयान कर देना। सैयदना हजरत साद गए ने और सैयदना हजरत साबित घर के अंदर चार पाई ते लेटे ने। फरमाया रसूलुल्लाह पुछदे ने कि तुसी मस्जिद के अंदर क्यों नहीं आते? फरमाया साद जदों दी कुरान दी आयत नाज़िल हुई है ना कि नबी दे सामने नबी दी मौजूदगी दे अंदर अपनी आवाज़ां नूं बुलंद ना करो। साद मेरी आवाज ही बड़ी उच्ची है, मैं ये नहीं, मैं तो इस बारों डर गया वा कि ना कल क़यामत नूं साबित बिन कैस दियां बड़ियां बड़ियां नेकियां अल्लाह सिर्फ उच्ची आवाज की वजह तो बर्बाद कर दे। मैं तो डरदा करो नहीं जा रहा। सैयदना हजरत साद आए, रसूलुल्लाह दे सामने सारा माजरा बयान फरमाया तो अल्लाह दे नबी फरमाते ने ऐ साद जाओ साबित नूं बुला के ले आओ, इन्नका लस्ता मिन अहली नार कि साबित जहन्नमिया दे अंदरों नहीं, अंता अहलुल जन्ना कि साबित बिन कैस ते जन्नती लोगां दे अंदरों है। उन्होंने बुला के ले आओ। ते ये आयत उस बंदे वास्ते वे जिहड़ा मुहम्मद रसूलुल्लाह दे कोल खड़िया उन्हां दा अदब नहीं करदा, एहतराम नहीं करदा, नबी दी गल सुनन तो बाद अपनी राय को मुकद्दम रखदा है। ये आयत उन्हां लोगां वास्ते साबित बिन कैस दी ते कुदरती आवाज बुलंदे। अल्लाह अकबर अल्लाह। कायनात दे लोगों आवाज मठी की थी, आवाज बड़ी खराबी कर रहा पता नहीं बाकी। अल्लाह अकबर अल्लाह। कायनात दे लोगो सैयदना हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे नबी दी शान है। अल्लाह फरमाते ने अपनी आवाज़ां नूं बुलंद ना करो, ईमान वालिओ जिथे आगे जे इत्थे रुक जाओ, नबी दी गल दे सामने कोई गल ना करो, नबी दी आवाज़ तो उच्ची अपनी आवाज़ ना करो। अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी दे सहाबा अल्लाह दे नबी दे यार मेरे नबी दा बड़ा एहतराम कर दे, अल्लाह दे नबी दी बड़ी इज्जत कर दे, बड़ी तकरीम कर दे। अल्लाह अकबर अल्लाह। जिलकादा दा महीना है, सन 2 हिजरी है। अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम मदीने तो चलते चलते आए ने उम्रे वास्ते। अल्लाह अकबर अल्लाह कि उम्रा कर लिया जाए। मुकामे हुदैबिया ते अल्लाह दे नबी ने पड़ाव डाल दिता है। अल्लाह दे नबी बैठ गए ने, खैमे लग गए ने। अल्लाह अल्लाह। उधरों ना मक्के दे जड़े काफर ने ना उन्हें शर्तां रखी ने कि अल्लाह दे नबी मदीने दे अंदर नहीं आ सकते। मेरे नबी दे सहाबा मक्के दे अंदर बैतुल्लाह दा तवाफ नहीं कर सकते। अल्लाह अकबर अल्लाह। एक दे मेरे नबी अलैहिस्सलाम दे नाल 1400 सहाबा दा लश्कर मौजूद है। अल्लाह अकबर अल्लाह। मुकामे हुदैबिया ते खड़े ने। अल्लाह अल्लाह। उन्हां मक्के वालियां ने ना
उरवा बिन मसूद अस्सक़फ़ी नूं भेजिया, अल्लाह अल्लाह के जाओ अल्लाह दे नबी नाल जाके मुज़ाकरात करो, अल्लाह दे नबी दे नाल गल बात करो और उन्हां नूं कहो कि तुसी वापस चले जाओ, असां तुहानूं बैतुल्ला दे विच नहीं दाखल होण देना। अल्लाह अल्लाह मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल उन्हां दा भेजिया होया एलची, उन्हां दा भेजिया होया एक नुमाइंदा, अल्लाह अल्लाह जिदा नाम उरवा बिन मसूद अस्सक़फ़ी, अल्लाह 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 दे नबी कोल आ गया ते गल्लां बातां करदियां ना मेरे नबी दी दाढ़ी मुबारक नूं हथ लाउंदा है, अल्लाह दे नबी दी दाढ़ी नूं हथ लाउंदा। बाज़ दफा बंदे गल्लां ओ नहीं तुसी ऐ मान लो ऐ कर लो, इस तरह हथ ला रहा। अल्लाहु अकबर अल्लाह ते मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा भी खड़े ने। ए उरवा बिन मसूद अस्सक़फ़ी दा भतीजा है मुगीरा बिन शुबा रज़ियल्लाहु तआला अन्हु। वाह सहाबा तुहाडी अज़मत तो कुर्बान जावां, जदों दाढ़ी नूं दोबारा हाथ लाया है ना ते सैयदना हज़रत मुगीरा ने तलवार कड्डी है ते पुठी तलवार अपने चाचे दे हाथ ते मारी है ते फरमाते ने चाचा कान खोल के सुन ला, भावें तू हथ ला रहे हैं पर साडे नजदीक बेअदबी है, साडे नजदीक ए मुहम्मद दी तौहीन है, अल्लाह दी इज्जत दी कसम है। चाचा अगर तू दोबारा मुहम्मदुर रसूलुल्लाह दी दाढ़ी नूं हाथ लगाया ते हुण ते मैं तलवार पुठी मारी है, मुगीरा तेरा हाथ कट के तेरे तन तो जुदा कर देगा। फरमाया तू भावें अदब नाल ला रहा भावें किवें ला रहा, साडे नजदीक तौहीन है, दोबारा हाथ मुहम्मदुर रसूलुल्लाह दी दाढ़ी नूं लगाया मैं तेरा हाथ कट के तेरे तन तो जुदा कर दियांगा। अल्लाहु अकबर अल्लाह कायनात दे लोगो अल्लाह ताला फरमांदे ने फल्लदीना आमनू बिही वअज़्ज़रूहु व नसरूहु वत्तबउन नूरल्लज़ी उनज़िला माहु उलाइका हुमुल मुफ़्लिहून, उलाइका हुमुल मुफ़्लिहून। फरमाया कायनात दे लोगो ओ लोग जिन्हां अल्लाह दे नबी दे नाल मोहब्बत कीती, अल्लाह दे नबी दी इज्जत कीती, आमिना दे लाल दी तकरीम कीती, फरमाया ए लोग कल क़यामत नूं फलाह पा जाणगे, कामयाब हो जाणगे, जन्नतां दे वारिस बन जाणगे। अल्लाहु अकबर अल्लाह कायनात दे लोगो सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन अल्लाह दी कसमें कदी पढ़ो हदीस पढ़ो किस कदर रसूलुल्लाह दा अदब करते। सैयदना अली फरमाया करते सन कि जदों अल्लाह दे नबी कोई खिताब कर दे तो सहाबा दियां ठोडियां सीनियां दे नाल लग जांदियां। इस तरह अल्लाह दे नबी के सामने अदब दे नाल बैठते, अल्लाह दे नबी दा इतना इकराम कर दे। और सैयदना हजरत कबाब बिन अशयम रज़ियल्लाहु तआला अन्हु, वाह सहाबा इन्हां कोल सैयदना हजरत उस्मान ने पूछा, एक रिवायत है कबाब बिन अशयम दे मुतल्लिक और एक रिवायत है सैयदना हजरत अब्बास दे मुतल्लिक जो अल्लाह के नबी दे चचा लगते ने। सैयदना उस्मान ने पूछा कि तुसी वड्डे जे या रसूलुल्लाह वड्डे ने, ते अदब कितना है। फरमाया कि वड्डे ते रसूलुल्लाह ने लेकिन पैदा पहले मैं होया, वड्डे ते आमिना दे लाल ही ने, वड्डे ते रसूलुल्लाह ही ने, लेकिन वलिदतु क़ब्लहु पहला पैदा मैं होया। इन्ना अदब कि अपने आप को बड़ा भी नहीं किया। असी वेखिए कि असी अदब के केड़े दायरे के अंदर खड़े हैं। लखा हदीसा सुन के खुदा दी कसमें कमर पीछे सुट के टुट जाने, असी ते नबी दी गल दा अदब करते ही नहीं। खामोश है दिल भरी महफिल में चिल्लाना नहीं अच्छा कि अदब पहला करीना है मोहब्बत के करीनों में। बादब बानसीब बेअदब बेनसीब, जिड़ा इंसान जिड्डा वड्डा अदब वाला होएगा ओडा वड्डा बंदा नसीब वाला होएगा। कदी भी बेअदब नूं रब ने शान नहीं दी, मुकाम नहीं दिता। हमेशा ये मुकाम मिलता है, ये मर्तबा बुलंद जिसे मिला मिल गया अदब वाले लोगों को मिलता है। अल्लाह अकबर अल्लाह
نماز 5 ٹائم فرض ہے ہر انسان تے، لیکن ادب ایسی چیز ہے جڑی 24 گھنٹے فرض ہے اور ہر انسان تے فرض ہے۔ اسی نہیں ادب کر دے، اپنے والدین دا نہیں کر دے، اپنے بھائیاں دا نہیں کر دے، اپنی بہناں دا نہیں کر دے، اسی جا کے طرف جائیں۔ جی ادب ہی نہیں کرنا تے پھر اسی نصیب والے نہیں ہو سکتے، اسی بد نصیب ہی رہاں گے۔ حالانکہ میرے نبی علیہ السلام دی تعلیمات چیک کرو، پورا دین اٹھا لو، اب دین النصیحہ، دین پورا دا پورا ہی خیر خائی دا نام ہے، ادب دا نام ہے، حسن سلوک دا نام ہے۔ تساں دیکھیا نہیں، سنیا نہیں کہ رسول اللہ تے لوگاں نے زبان درازیاں کیتیاں لیکن آمنہ دے لال مسکرا کے تر پہ۔ اللہ دے نبی جا رہے نے کہ یہودی آیا، گل دے اندر صافہ پایا، وٹ دیتے اور پھر صافے نو کھچیا۔ سیدنا حضرت انس بن مالک فرماتے ہیں میں دیکھ رہا ہوں کہ جدوں نے صافہ کھچیا ہے محمد الرسول اللہ دی گردن تے نشان پہ گئے، تے آقا مسکرا پہ اور فرماندہ اے نبی اے دو پہاڑاں دے درمیان جنیاں بکریاں نے تے ساریاں مینوں دے دیو۔ آقا علیہ السلام فرماندے نے لے جا، دونوں پہاڑاں دے درمیان جنیاں بکریاں نے لے جا۔ سیدنا انس فرماندے نے کہ اس بندے دا کردار دیکھ کے انہیں جو رسول اللہ نے سلوک کیتا ہے مینوں غصہ آ گیا ہے، لیکن آمنہ دے لال نے مٹھے دے وٹ نہیں پایا، تو نالے بکریاں لے جاندہ ہے، نالے رو رہا ہے اور نالے کہہ رہا ہے یا قومی اسلمو، اے میری قوم مسلمان ہو جاؤ۔ اللہ دی عزت دی قسم ہے، محمد ایسا نبی ہے کہ جدو دیندہ پھر پیچھے نہیں دیندہ، کچھ بچیا یا نہیں بچیا۔ اے میری قوم مسلمان ہو جاؤ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کردار لوگاں دے نال تاں تے ویکھو کوئی یمنوں چلدا پیا ہے، کوئی آذربائیجان وچوں، کوئی شام وچوں آ کے محمد الرسول اللہ دے قریب بیٹھے، وہ جڑے آ بیٹھے نے وہ لا بیٹھے، سارا جہان چھڈ گیا، سارے لوگ رسول اپنے رشتہ دار عزیز و اقربا چھڈ کے محمد الرسول اللہ دے قریب آ گئے نے۔ اے وجہ صرف اللہ دے نبی دا حسن اخلاق ہے، میرے نبی دا اچھا برتاؤ ہے۔ اگر آج اسی یہ چیز پیدا کریے تو واللہ لوگوں کو سیدھے رستے تے لے آنا تے مشکل ہی کوئی نہیں، لیکن اسی اپنی انام اگے لے آنے، اپنی انا، اپنی چدراہٹ، اپنی عصبیت، خاندانی برتری نو سامنے رکھنے، امت دی خیر خائی نو نہیں رکھنے۔ اللہ اکبر، اللہ فرمایا کائنات دے لوگو، اللہ دے نبی دا صحابی سیدنا حضرت قباب بن اشیم فرماتے نے وڈے تے اللہ دے نبی نے پر پہلے پیدا میں ہویا ہاں۔ اللہ اکبر، اللہ اس قدر ادب میرے نبی علیہ السلام دا۔ اللہ اکبر، اللہ ایک اور عظیم صحابی جنہ دا نام سیدنا حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے نبی نے مکہ چھڑیا ہے، مدینے آ گئے نے تے اللہ دے نبی ڈاچی تے سوار نے پورا مدینہ میرے نبی دے استقبال واسطے کھڑا ہے۔ پورا مدینے دیاں نکیاں نکیاں بچیاں رو روندیاں نے مدینے دے چوکاں دے اندر، آج آمنہ دا در یتیم آئے گا، آج اللہ دے نبی مدینے آنگے۔ اللہ اکبر، اللہ بلاخر او وقت آ گیا جدو مدینے دے افق دے اندروں ابو بکر صدیق اور میرے نبی علیہ السلام نظر آئے نے۔ اللہ اللہ، آقا علیہ السلام آئے نے، لوگاں نے استقبال کیتا ہے، ہر بندے دی خواہش ہے اللہ دے نبی میرے مہمان بنن، اللہ دے نبی دا میں میزبان بنا۔ اللہ اکبر، اللہ آقا علیہ السلام سواری تو اترے نے، فرمایا سارے کہہ رہے نے کہ ساڑھے واللہ ساڑھے واللہ، اللہ دے نبی نے اپنی سواری واللہ اشارہ کیتا، فرمایا میرے صحابہ، اے اہل مدینہ دے لوگو، اے جڑی اٹھنی نا کسوا اٹھنی، یہ آپ نہیں بیندی، انہوں بٹھون والا بٹھاندہ ہے، یہ اپنی مرضی نال نہیں بیندی، جدے دروازے اگے بہ گئی میں ادا مہمان بن جاواں گا۔ اللہ اکبر،
अकबर अल्लाह हर बंदे दी ख्वाहिश है एक जनाब अली ऊंटनी साडे वाले बैठे ए डाची अल्लाह दे नबी साडे दरवाजे अगे बैठ जाए अल्लाह अल्लाह लेकिन वाह अबू अयूब तेरे मुकद्दरा तो कुर्बान जावा सवारी चलदी चलदी सैयदना हज़रत अबू अयूब अंसारी जिन्हां दा नाम असल खालिद बिन ज़ैद बिन खालिद रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां दे दरवाजे दे अगे आके बैठ गई है अल्लाहु अकबर अल्लाह दे नबी फरमाते ने अबू अयूब ले मैं तेरा मेहमान बन गया तू मेरा मेजबान अल्लाह अल्लाह मरहबा सोनिया अखां तरस गईयां तुहाडी दीद नु महबूबा अखां तरस गईयां तुहाडे इस्तकबाल नु अल्लाहु अकबर अल्लाह एक सहाबी फरमाते ने कि जदों डाची जा रहे सी ना ते मैं कहंदा सा कि अल्लाह करे मेरे दरवाजे के बैठ जाए अल्लाह करे डाची मेरे घर अगे बैठ जाए अल्लाह दे नबी मेरे मेहमान बन जान पर फरमाते ने साबकत अयूब सबकत लै गया डाची ओदे अगे ओदे दरवाजे अगे बैठ गई फरमाते ने मैं दिले सोचा लै अबू अयूब तू मुहम्मद दी खिदमत कर मैं मुहम्मद दी डाची दी खिदमत करांगा फरमाते ने मैं सारा दिन अल्लाह दे नबी दी डाची चराया करदा सा सारा दिन उनके चारे दा बंदोबस्त ऐ है प्यार मुहम्मद रसूलुल्लाह दे नाल एवें नहीं अल्लाह ने उन्हां नूं कुरान दे अंदर जगह दित्तियां एवें नहीं उन्हां दे मुकद्दर जाके अल्लाहु अकबर अल्लाह सैयदना हज़रत अबू अयूब अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु मेरे नबी दे जलीलुल कदर साहबी दो मंजिला मकान है सैयदना हज़रत अबू अयूब अंसारी दा एक नीचे है एक ऊपर है फरमाया सोनिया तुसी इंज करो ना ऊपर रह लो मैं नीचे रह लेना मैं ते मेरी बीवी ते असी जनाब अली नीचे रह लेने आ फरमाया नहीं अबू अयूब लोग मेरे नाल मुलाकात वास्ते आउंदे ने तुसी उत्ते चले जाओ मैं नीचे रह लांगा अल्लाहु अकबर अल्लाह फरमाते ने अबू अयूब अल्लाह दे नबी दा सब बिस्तर लगा दिता लेकिन लगाउण तो बाद साडे दिल दे अंदर फिर भी खटकाइए अल्लाहु अकबर अल्लाह फरमाते ने सिमीवा बीवी उत्ते चले गया आंदे ने अल्लाह दी कसम सारी रात दीवारां दे नाल चिमटे रहा कि दे ना होए अल्लाह दे नबी दी जिथे चार पाई अबू अयूब दे कदम आ जान कि दे मुहम्मद तो उच्चे ना हो जाइए फरमाते ने सारी रात दीवारां दे नाल चिमट के गुजार देती अल्लाहु अकबर अल्लाह आका अलैहिस्सलातु वस्सलाम दा साहबी और एक और रिवायत दे अंदर आउंदा है हज़रत अबू अयूब फरमांदे ने रात नूं ना साडे कोल एक मशकीदा है पानी दा ते पानी डुल गया है सर्दियां दियां रातां ने ते जनाब अली छत्तां केड़ियां को लैंटर सानियां बड़ियां आलीशान बल्कि ओ खजूरां दे पत्ते पा के मकान बनाए हुए सन फरमांदे ने कि मैनू खतरा सी कि किते पानी टपके ते अल्लाह दे नबी ते ना गिरे अल्लाह दे नबी दी नींद ना खराब हो जाए फरमांदे ने साडे कोल लैन वास्ते इको ही लिहाफ है मियां बीवी दे कोल इको ही बिस्तर है फरमाते ने मैं बिस्तर नूं उठा के उस पानी ते रख दिता है ताकि पानी जज़ब हो जाए मुहम्मद रसूलुल्लाह ते कतरा भी ना गिरे अल्लाहु अकबर अल्लाह ऐसन मेरे नबी दे यार ऐसन मेरे नबी दे सहाबा वाह सहाबा तुहाडे मुकाम तो कुर्बान जाइए किन्ना अदब मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा अल्लाह अकबर अल्लाह सैयदना हज़रत अबू अयूब अंसारी फरमाते ने 6 महीने अल्लाह दे नबी फिर मेरे घर दे अंदर रहने मैं फरमाया सोनिया मैं नहीं चाहता कि मैं तुहाडे तो ऊपर होवां तुसी उत्ते शिफ्ट हो जाओ असी थल्ले रहने आ रसूलुल्लाह फरमाया मेरी बात नु तस्लीम कर लिया अल्लाह दे नबी ऊपर चले गए और असी फिर नीचे रहन लग पे 6 महीने मैं रसूलुल्लाह दी मेहमान नवाजी कीती है अल्लाहु अकबर अल्लाह कायनात दे लोगो ए मेरे नबी दे सहाबा ने ए अजीम सहाबा ने अल्लाहु अकबर अल्लाह इन्ना प्यार इन्नी मोहब्बत इन्नी अकीदत कि अल्लाह दे नबी तो वड्डी गल किसे दी नहीं अल्लाह दे नबी तो उच्चा फैसला किसे दा नहीं अल्लाह दे नबी तो उच्ची जात किसे दी नहीं अल्लाहु अकबर सैयदना हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु मदीने दे अंदर एक बिशर नामी बंदा मुनाफिक सी कलमा पढ़िया लेकिन ज़ाहरी पढ़िया अंदरों मुसलमान नहीं होया ओदा ते यहूदी दा झगड़ा हो गया तो फैसला तीसरे बंदे करना सी तो यहूदी कहंदा कि इंज करिए फैसला तुहाडे नबी मुहम्मद रसूलुल्लाह को करवा लेंगे
تے مسلمان وہ جڑا ظاہری طور تے مسلمان سی کہندا نہیں اون دے علم دے اندر سی کہ جی اللہ دے نبی کو فیصلہ چلا گیا تے رسول اللہ نے فیصلہ میرٹ تے کرنا ہے، اتنے کسی دی ذات پات رشوت عہدے منصب نہیں چلنے، رسول اللہ نے میرٹ تے کرنا ہے، کیونکہ اے نبی ہوئے جنہیں کیا سی لو سارقت فاطمہ بنت محمد لقطعت یدا، اے تے غامدیہ قبیلے دی فاطمہ نے چوری کیتی ہے، اگر اے تے محمد دی بیٹی ہوندی میں محمد ہوندا بھی ہاتھ کٹ دیندا۔ یہودی نو پتا سی کہ فیصلہ میرٹ تے، مسلمان نو پتا سی کہ فیصلہ میرٹ تے ہونا ہے، تے کہندا یہودی نو تواڈے سردار یہودیاں دا جڑا لیڈر ہے کعب بن اشرف او دے کول نہ فیصلہ کروا لئیے۔ تے یہودی کہندا واہ عجبا، او مسلماناں تیرے تے تعجب ہے، جدا کلمہ پڑھی دا او دی گل منی دی ہے، او دے فیصلے تے کھڑیا ہوئی دا ہے، تو جدا کلمہ پڑھیا میں سو کہہ رہے ہوں دے کول کروائیے اور تو کہنا ساڈے یہودیاں دے سردار کول کرائیے، کیسا تو مسلمان ہے؟ بلاخر راضی ہو گیا، اللہ کے نبی کو آئے، دونوں نے اپنی گل بات سنائی اور رسول اللہ نے فیصلہ یہودی دے حق دے اندر کر دیتا کہ تو ٹھیک ہے، اسلام ایسا دین ہے، اگر اسلام دے مننے والا بھی کوئی گناہ گار ہوئے گا تو اسلام انہوں ڈکلیئر کرے گا، تو گناہ گار انہی طرفداری نہیں کرے گا۔ اور رسول اللہ نے فرمایا میرے صحابہ، صحیح بخاری اور مسلم دی روایت ہے، فرمایا تسی آ کے مینوں گلاں دس دے ہو تو آڈے دلان دے اندر کیے میں نہیں جاندا، تے میں تو آڈیاں گلیں ہی سن کے کسے دے ایک دے حق فیصلہ دے دینا، لیکن وہ بندہ ٹھیک نہیں ہوندا، حقیقت دے اندر وہ گناہ گار ہوندا ہے، میں وہ دے حق دے اندر فیصلہ کر دینا وا، اور وہ راضی ہو کے چلا جاندہ۔ آقا علیہ السلام نے فرمایا وہ خوش نہ ہوئے بلکہ جڑا گناہ گار ہونے دے باوجود اپنے حق تے فیصلہ کروا کے ٹر گیا ہے، انج سمجھے کہ جنہیں محمد نے انہوں جہنم دا ٹکڑا کاٹ کے دے چھڑیا۔ یہودی دے حق دے اندر فیصلہ ہویا، مسلمان پھر بھی پھر گیا، اے فیصلہ نہیں آپا عمر بن خطاب دے پڑو فیصلہ کرونے اور جس ظالم دی ایک بشر دی ہری پئی سی۔ سیدنا حضرت عمر کو آئے اور مسلمان ہوندیاں نال وار پہلا کیتا، عمر میں تواڈا ویر مسلمان ہاں، میں اسلام پڑھیا، محمد دا غلام ہاں، اے یہودی ہے میرے نال زیادتی کر رہا ہے، تسی فیصلہ فرماؤ۔ یہ گل تاں کیتی کہ عمر سمجھے گا کہ دیندار ہے، میری طرفداری کرے گا، تو سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فیصلہ کرن لگے کہ یہودیاں دا عمر ایک دفعہ میری بات سن لو، فیصلہ دھیان نال کریا جے، پورے شعور نال کریا جے، کیونکہ اس تو قبل اس سے مسئلے تے فیصلہ محمد الرسول اللہ میرے حق دے اندر دے چکے نے۔ عمر دے رونگٹے کھڑے ہو گئے کہ محمد تو بعد عمر، محمد الرسول اللہ دے فیصلے تو بعد عمر دا فیصلہ۔ فرمایا تسی بیٹھو میں اندر ہو کے آ رہا۔ سیدنا حضرت عمر اندر گئے، تلوار پکڑی، انہوں بے نیام کیتا، آگے جناب علی انہوں دے کول اور پوچھے بغیر اس مسلمان جڑا ظاہری طور تے مسلمان سی او دی گردن اڑار دیتا اور فرمایا ہاکذا اقضا لمن لم یرضا بقضاء اللہ ورسولہ، جڑا اللہ اور دے رسول دے فیصلے تے نہیں کھڑا ہوندا او دا فیصلہ عمر نہیں بلکہ عمر دی تلوار کرے گا۔ مدینے دے اندر کوہرام مچ گیا کہ عمر نے مسلمان نو مار دیتا ہے، مسلمان نو قتل کر دیتا عمر نے، لہذا اس قتل دے بدلے عمر نو قتل کیتا جا۔ رسول اللہ نے فرمایا لوگو عمر نے مسلمان نو قتل نہیں کیتا، عمر نے منافق نو قتل کیتا ہے، تے منافق دے قتل دے بدلے مسلمان نو قتل نہیں کیتا جائے گا۔ اتھو جبرائیل علیہ السلام اترے اور فرمایا سونیا ان عمر رضی اللہ تعالیٰ عنہ فرق بین الحق والباطل، کہ عمر نے آج حق اور باطل دے درمیان فرق کر دیتا ہے۔ سونیا آج تو بعد عمر دا نام عمر ابن الفاروق ہوئے گا، عمر فاروق ہوئے گا، فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا اللہ نے عمر دا نام فاروق رکھ چھڑیا کہ حق اور باطل دے درمیان فرق کرنے والا ہے۔
کہ رسول اللہ جڑا فیصلہ کر دیں تیرے اور میرے متعلق سانو کوئی حق نہیں کہ اس فیصلے دے اندر اگرچہ مگرچہ چوکے چنا کے کرن دی اسلام نے سانو کوئی حیثیت نہیں دی. اللہ اکبر. اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا، اے لوگو اپنی آوازاں نہ بلند کرو رسول اللہ دے سامنے. اے میرے نبی علیہ السلام دا ادب ہے، اے اللہ دے نبی دا ادب ہے. اللہ اکبر. اللہ بلکہ میرے نبی دا ادب صحابہ ہی نہیں، صحابہ تو بعد ہون والے لوگ بھی کر دے. اللہ اکبر. اللہ امام مالک رحمت اللہ تعالی علیہ، اللہ اکبر. اللہ تابعی امام مالک اینا 40 سال میرے نبی دی قبر دے سامنے بیٹھ کے حدیث پڑھائیے، 40 سال حدیث پڑھائیے. اور فرمایا کردے سن، حدیث انج بیان کردے سن کہ میں سنیا نافع کولو، اینا دے استاد نافع سن عبداللہ بن عمر دے شاگرد. اللہ اکبر. اللہ امام مالک فرمایا کردے سن میں سنیا نافع کولو، نافع سنیا عبداللہ بن عمر کولو، اور عبداللہ بن عمر نے سنیا ایس قبر والے کو جن دی گل جھوٹی نہیں ہو سکتی، جن دی بات کبھی بھی جھوٹی نہیں ہو سکتی. 40 سال حدیث پڑھائیے امام مالک نے، لیکن ادب کنا ہے. محدثین لکھ دینے کہ 40 سالاں دے اندر امام مالک نے ورقہ بھی نہیں جلدی دنال پرتایا کہ کدے ورقے دی بھی آواز نہ بلند ہو جائے. نبی دی قبر سامنے ہے، میرے نبی دا مزار سامنے ہے کہ دیو دے تو آواز نہ بلند ہو جائے. اینا ادب کریا کرتے سن امام مالک. بلکہ انہاں دی سوانے عمری دے اندر لکھیا ہے کہ امام مالک نے کبھی لمبا سفر ہی نہیں سی کیتا. فرماتے نے اے نہ ہوئے میں مدینہ چھڑا تے مینوں موت آ جائے، میں چاہنا وا کہ میری موت بھی مدینے دے اندر ہی آئے. اللہ اکبر. اللہ اور فرمایا کردے سن انہاں دے شاگرد لکھ دینے کہ امام مالک جدو قضائے حاجت کر دینا دور چلے جاندے، کافی دور نکل جاندے. اسی پوچھ دے اینا دور تسی چلے جاندے؟ فرمایا میں سوچنا وا کہ دے ایتھے بھی میرے نبی دے قدم نہ لگے ہون، کہ دے ایتھے بھی میرے نبی نہ کھڑے ہون. ایک سوچدا میں دور ہی نکل جانا. اللہ اکبر. ادب اینا ہے کہ ورقہ پلٹن دی بھی آواز نہ بلند ہوئے میرے نبی دے سامنے. گنبد خضرا دے نیچے بہ کے 40 سال حدیث پڑھائی ہے. یہ مرتبہ بڑا عظیم ہے حدیث پڑھانا اور قرآن دا کام کرنا، اور ادب کتنا زیادہ ہے. اللہ اکبر. اللہ سیدنا امام ابن سیرین رحمت اللہ تعالی علیہ تابعی نے، بڑے بڑے محدث نے اور سب تو بڑے معبر نے، جنیاں بھی اس ٹائم تبیراں چل رہی نے. خواباں دی تبیر دا ملکہ اللہ نے اگر کسی نے عطا کیتا سی تو امام ابن سیرین رحمت اللہ تعالی علیہ سے. ایک بندہ آیا، فرمایا امام صاحب حدیث سناؤ، حدیث بیان کرو. تے اتنا بیمار نے، غش آ رہے نے، اتنا زیادہ بیمار اٹھ کے بیٹھ نہیں سکتے. اور جڑے شاگرد کول بیٹھے نے فرمایا مینوں اٹھاؤ، مینوں بٹھاؤ، کسے طریقے مینوں بٹھاؤ. انہاں کہا امام صاحب تسی معذور ہو، تواڈے تے گزر ہے، بیمار ہو تسی. فرمایا نہیں. انہیں کیا ہے محمد دی حدیث سنا تے محمد دی حدیث دادے دے کہ میں لیٹ کے نہ سناوا، میں جس حالت چھیاں بیٹھا. کیوں؟ میری بیماری وڈی نہیں، آمینہ دلال وڈا ہے. میری بیماری وڈی نہیں، محمد الرسول اللہ دی شخصیت بڑی ہے. یہ لوگ سن ادب کرنے والے. سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماتے نے لوگوں میں 10 سال رسول اللہ دی خدمت کیتی ہے، رسول اللہ دی خدمت کرتا رہا 10 سال، اور 10 سالاں دے اندر محمد الرسول اللہ دے دروازے پہ ابو بکر و عمر اور جناب علی وحشی بن حرب تک 1,24,000 صحابہ آئے نے میرے نبی دے دروازے پہ. لیکن اللہ دی قسم ہے کسے صحابی نے محمد دا دروازہ اج نہیں کھٹکایا، بلکہ اپنے ناخنا دے نال اللہ دے نبی دا دروازہ کھڑکڑایا کردے سے. یہ ادب میرے نبی دے یار آقا علیہ السلام دا کردے سے. اور عام لوگ بھی، بلکہ بر صغیر دے اندر ایک بادشاہ گزریا ہے جدا نام ناصر الدین سی.
اس بادشاہ دا ایک خادم سی، انہوں نے آواز ماری لیکن ان دے نام نال نہیں، نام اور فرضی نام نال اور نام لیا، تاج الدین۔ گل سن، وہ آیا، گل سنی، چلا گیا اور گھر دے اندر ہی رہ پیا کہ پتہ نہیں بادشاہ نو میرے تے کی غصہ ہے، مینوں اج بلایا سو تے میرا نام لے کے نہیں بلایا، میرے نام نال نہیں پکاریا بلکہ فرضی نام تاج الدین کہہ کے پکاریا سو۔ بادشاہ کافی دن محسوس کیتا کہ خادم نہیں آ رہا، وہ دے گھر پیغام پجوایا، انہوں بلایا، تو آ نہیں رہا، تو کہندا جی تسا مینوں تاج الدین کہہ کے بلایا، میرا نام نہیں لیا، تے میں اس کشمکش دے اندر ہاں، پتہ نہیں کیڑی ایسی خطا ہو گئی ہے، کیڑی ایسی غلطی ہو گئی ہے کہ بادشاہ نے میرا نام نہیں لیا بلکہ فرضی نام نہ مینوں بلایا۔ اور بادشاہ نے جواب دیتا، اللہ دیا بندیا، میں جس ٹائم تینوں تاج الدین کیا ہے میں بے وضو سا، میرا وضو نہیں سی کیونکہ خادم دا نام محمد سی، تو بادشاہ کہنے لگا میں بے وضو سا، اللہ دی عزت دی قسم ہے آج تک میں بے وضو ہو کے کدی محمد دا نام نہیں لیا۔ اسی سگٹاں بھی پی جائیے تو اس سے زبان دے اندر اللہ دا نام لے جائیے، اسی چرساں بھی پیئے اور گالیاں بھی کڈیے اور طرح طرح دے الفاظ اپنی زبانہ دے اندروں اور شرابہ پیئے اور کبھیے اگر نشہ ہوتا شراب میں تو ناچتی بوتل اے جنیاں گلاں کریے اور کہیے کہ اسی نبی دے غلام۔ ایک گندی پلیٹ ہوئے نا وہ دے اندر ماں سالن نہیں پا کے دیندی کہ برتن صاف نہیں، یہ دے اندر میں کھان پین واسطے نہیں دیاں گی بلکہ وہ صاف کر کے تواڈے سامنے دسترخوان لگا دیے، جڑا منہ گندا ہے، جس منہ دے اندر شراب ہے، جس منہ دے اندر نشہ ہے، جس منہ دے اندر تمباکو حرام دی سمیل موجود ہے، دسو اس منہ دے اندروں پاک ہستیاں دا نام لینا کتنی بڑی جسارت ہے۔ فرمایا کہ میں آج تک بادشاہ بر صغیر دے اندر رہنا خطیاں دا بادشاہ ناصر الدین، کیا آج تک میں بے وضو کے کدی محمد دا نام نہیں لیا، تیرا فرضی نام تاں لیا سی، میرا اس ٹائم وضو نہیں سی۔ ادب تے آمنہ دے در یتیم دا سارے کر دینے، اللہ کو دعا ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر سانو رسول اللہ دا ادب کرن دی توفیق نصیب فرمائے، اور پھر اللہ تعالیٰ نے جنہاں نے ادب کیتے اللہ نے انہوں نے مقام دیتے، شان دیتے، مرتبے دیتے۔ کچھ مرتبے اے خطیباں اے عام لوگاں ساڑھے جیسے گنہگاراں کو تساں سن لینے، لیکن تواڈا دل ادوں ٹھرے گا جدو تسی مرتبے جنت دے اندر صحابہ دے ویکھو گے، جدو انہاں دے مقام ویکھو گے کہ عمر کڈا وڈا محل نہیں پھردا ہے، ابو بکر کتھے کھڑا ہویا ہے، عثمان کتھے ہے، علی کتھے ہے، جدو انہاں دے مقام تسی انشاءاللہ جنت دے اندر ویکھو گے مزید سواڈے دل ٹھر جان گے کہ صحابہ نے کس طرح قربانیاں اور رسول اللہ دا ادب کیتا۔ آیا کہ قرآن دی آیت جڑی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی کہ نبی دے کو اپنی آواز بلند نہ کرو، کیا اس آیت دا حکم ختم ہو گیا؟ یہ ادو ہی سی جب رسول اللہ موجود سن؟ نہیں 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 نہیں، آج بھی اگر میرے نبی دی حدیث آ جائے، میرے نبی دا پیغام آ جائے اور تہاڈی گل بات چل رہی ہے، جتھے حدیث آ جائے بس اوتھے رک جاؤ، تحقیق بعد وچ کرو کہ میرے نبی نے آکھیا بھی یا نہیں آکھیا، لیکن جدوں آ جائے کہ رسول اللہ دی حدیث ہے اوتے تھم جاؤ، اوتے ٹھہر جاؤ، اوتے گاڑ، اوتے اپنے آپ نو گاڑ لو کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان آ گیا۔ جتھے رسول اللہ دی حدیث ہے اوتے کسی امام دا قول نہیں، کسی امام دی تقلید نہیں، کسی امام دا مذہب نہیں، سارے اماماں نو سائڈ تے کر کے رسول اللہ دی حدیث نو سامنے رکھو۔ اسی اماماں دے منکر نے، اللہ دی قسمیں امام شافعی ساڈے امام نے عزت کرنے، امام مالک نو مننے، امام جناب احمد بن حنبل نو مننے، سارے اماماں نو مننے، انہاں دا احترام کرنے، انہاں دی عزت کرنے، پیچھے کسے دے نہیں چل دے، اطاعت محمد رسول اللہ دی کرنے۔ اے ساڈا مسلک ہے، اے ساڈا نظریہ ہے، او نظریہ ہے جو آج تو 1400 سال پہلے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا نظریہ، اللہ تعالیٰ اس نظریے تے زندہ رکھے اور اس نظریے تے ساڈی موت ہوئے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔